ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة وقال الله تبارك وتعالى في مقام يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاء
بشیر ونذیر. وفي مقام آخر يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. لکھنا نہیں آتا کی کریا کر؟ پڑھیا کر. ٹھیک ہے نا؟ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر. آ جائے گا تجھے ہر انسان جینے کا قرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے. میرے پیارے پیارے دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام اور میری قابل صد احترام ماؤں، بہنوں، بیٹیوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے خطبہ جمعہ ادھے اندر جو تعلیم و تعلم دا سلسلہ پڑھنے پڑھانے دا سلسلہ ہے، علم حاصل کرنے دا ایک ذریعہ ہے، اللہ تعالیٰ انہوں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. تے خوش قسمت لوگو، کتنی دور تو میرے دوست سدھو پورے تو میرے جناب
شہزاد صاحب تشریف لے آئے، اللہ دے فضل نال انور شہزاد بہت پیار کرنے والے، بڑی محبت فرمانے والے، جتھے پتہ لگ جائے انہوں نے بس اڑ گئی پہنچ دے دور دراز تک، صحت اجازت دے تے اللہ انہوں نے صحت والی تندرستی والی زندگی عطا فرمائے۔ میرے میلسی تو تشریف لانے والے ماشاءاللہ عبدالسلام صاحب حاجی آباد، جس طرح دوستانو پتہ چلتا ہے جدر نو اسی ٹرے جانے ہیں مگر ہی دوست ٹرے جاتے رہے، یہ اللہ تعالیٰ دا خاص احسان ہے۔ اللہ توڑے اس پیار تے محبت نو قبول و منظور فرمائے۔ لو جی میں ابتدا اندر عرض کر دے وہاں میرا 40 سالہ دور خطابت، لو 40 سالہ دے اندر اگر کوئی وہ جڑا تسی جمعہ کہندے سو نا رشید صاحب سیال صاحب، وہ جمعہ اس دن میں نو بڑا شدت دا بخار سی، تے او جمعہ سیرت علی و فاطمہ جڑی گل کر رہے سو عبداللہ صاحب، تے او میں جمعہ بے کے پڑھایا بس انج کوئی اکا دکا 40 سالہ دے اندر میں شاید 4 جمعے بھی بے کے نہ پڑھائے، میرے کھجی پہ گئی ذرا اتھے پٹھے رو میں کہا پھر بعد اندر زیادہ تکلیف 2-3 دن ہی جاتی، میں کہا کوئی بات نہیں اجازت دینا پھرتے۔ جی میرے پیارے بھائیوں توجہ فرمانا، اللہ اکبر اللہ، میرے اور تواڈے پیارے محبوب محمد، دل ٹھر جاندہ کلیجے نو رک پیندے نے محبتاں دے، اتنا پیارا نام نامی اس میں گرامی میرے پیارے محبوب پیغمبر دا۔ ادھر ویکھنا ذرا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت، میرے نبی دی ولادت، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی جوانی، میرے نبی دا نبوت دا دور ختم نبوت دا تاج پہنایا جانا، میرے نبی صلی اللہ علیہ وسلم دا الہ کلمت اللہ دی خاطر شب و روز دن رات محنت فرمانا اور کامیاب زندگی گزارنے دے بعد عرش والا فرماوے میرا محبوب ہوئے والذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلی وکفا باللہ شہید۔ جی اللہ فرما دے سونے اللہ کریم نے توانو ایسا رسول بنا کر کے گھلے آئے، اللہ کریم تو ہاڑی زندگی دی اندر جزیرہ نمائے عرب دی حد تک اے دین نو ادیان باطلات دین اسلام نو غالب فرمائے گا۔ اللہ اکبر، احمد تینی اللہ فرمایا وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَا۔ میرے نبی تیر پھینک دینے اللہ فرما، میرے نبی صلی اللہ علیہ وسلم انہا مشرکان تے کافران وال ایمیں جناب مٹھی بھر کر کے ہجرت دے موقع تے ایمیں جناب کنکریاں تے مٹی دی پھینک دینے، اللہ کریم نے انہا سارے انو انے ہی کر چھڑے آئے، اللہ فرما دینے سونے آئے تسی اے بک مٹی دا کنکریاں دا نہیں پھینکے، نہیں آواز ہوتے اتنی بہترین لکھ رہے ساؤنڈ سسٹم والے عادت ہوندی ہے انگل دتی جانی اور نعت خانہ واسطے ہوندی ہے جی ساڑھے واسطے نہیں اتنی پیاری آواز بس اتھے ٹکی رہے میں تو کہندا اتاں تھلے پھرتے تسی کرنا جی تسی اپنی مرضی نال ہی لگ گئے پہ جی میرے پیارے ویر میں عرض کر رہا میرے پیارے ویر اللہ کریم نے فرمایا اے مدد ساڑی ہے ہمت مرداں تے مدد خدا جی جملہ بول دے ہو نا مردان دی لوگاں دی ہمت ہوں دیئے لیکن مدد عرش والے اللہ دی ہویا کر دیئے الغرض میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اندر اللہ کریم نے میرے نبی نو مخاطب کر کے فرمایا اللہ فرما دینے سونیا میرے محبوب پیغمبر اللہ فرما دینے ہاں جی جناب یا
اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر۔ اہل کتاب تسی بھی سن لو، دیگر لوگوں تسی بھی سماعت فرما لو، کالوں ہی جناخ دے پھرنا ساڑے کول کوئی جنت دیاں خوشخبریاں دین والا بشیر نہیں آیا، جہنم دی آگ تو ڈرانے والا نذیر نہیں آیا۔ عرش والے فرمایا فقد جاءکم بشیر و نذیر۔ آگیا جے توڑے کول فاقد، بس آگیا جے پکی گل تحقیق جے دامانا۔ اللہ فرماتے نے فا بس یعنی فا اتھے استعمال ہندی ہے، مطلب ہے اس جگہ تے جو استعمال ہوئی ہے پیچھے کو پوری پلان پوری کہانی آ رہی ہے، پورا تسلسل آ رہا ہے۔ اللہ فرماتے نے فقد جاءکم تم اللہ اکبر اللہ۔ اللہ فرمایا تم کم دا مانا تم توہانو مخاطب کیتا جا رہے ہیں، تو آڈے کو لا گیا جے بشیر و نذیر۔ آگیا جے تو آڈے کو کاریاں نو دعاواں دیو، کاری لوگاں نو اسی تے نہیں، اسی تے انہاں تو کچھ سکھنے آتے پڑھنے کہ جنہاں نے ول دسے نے قرآن پڑھنے دے۔ سبحان اللہ۔ زیر ہے نا جڑی زیر، انہوں بس تھلے نو ہوندی بھی تھلے لفظ دے جی حرف دے تھلے ہوندی ہے، انہوں تھلے نو کھچی جاؤ، تھلے نو کھچنا ہے جی، تے را پھر زیر، را دے نیچے زیر آ گئی تے بریکی نال پڑھا جائے گا۔ ادھر ویکھنا فقد جاءکم بشیر و نذیر۔ آ گیا جے توڑے کل بشیر بھی، آ گیا جے توڑے کل نذیر بھی۔ نذیر دا معنی کی جہنم دی آگ تو ڈران والا۔ جی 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 میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم تشریف لائے، میرے نبی ربیع الاول دا مہینہ، سبحان اللہ، میرے نبی تشریف لائے۔ لوگوں ولادت سونیا میرے نبی دی، کون انکار کر سکتا ہے میرے نبی دی ولادت دا؟ مگر ولادت نہ کوئی اپنان والا مسئلہ، نہ کوئی منان والا مسئلہ۔ میرے نبی نے نہ تے یعنی ولادت اپنائی جا سکتی نہیں، کسی دی پیدائش کیویں اپنائی جا سکتی؟ اپنان والا مسئلہ ہے ہی نہیں۔ تے جناب منان والا اس تو نہیں کہ میرے نبی نے منانے دا حکم ارشاد نہیں فرمایا، آپ بنا کے نہیں مکھائی، بلکہ میرے نبی نے جمیں ولادت دی خوشی کیتی ہے ایمیں سانو میں اجازت ہے، مگر وہ نہیں کرنا کام، وہ نہیں کرنا اپنی مرضی دا دین بنا کے سارے دا سارا ہے جی وہ دنیا تے لانچ کر دینا ہے۔ صرف وہ نہیں، اے دیکھو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بخاری شریف دی حدیث ہے، سوموار والے دن صبح دا سہانا جا منظر میرے نبی سونے جناب آمنہ دی گودی اندر، میرے نبی نے اکھاں کھولیاں، کیڑا دن بولو، دن کیڑا؟ ربیع الاول دی کوئی تاریخ دن نہیں، حدیثاں دے اندر قرآن پاک اندر آیات کوئی کسی قسم دی کرویت کوئی بندہ پیش نہیں کر سکتا کہ پیارے نبی ربیع الاول دی فلاں تاریخ نو پیدا ہوئے۔ مختلف اقوال نے، کئیاں نے تب مولا جناب پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیۃ الطالبین دے اندر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دے مختلف اقوال لکھے، انہاں جو 10 محرم بھی لکھے، دی ولادت دا اے بھی دن لکھیا ہے۔ یعنی اللہ کریم نے ایک کیوں نہیں ولادت نو، میرے نبی دی ولادت دی ڈیٹ نو کیوں ہو جا رکھیا ہے؟
ایک تے دے حکمت سی کہ ادو اے جڑے عیسائی لوگ سن نا اے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا دن مناندے سن، پوجا پاٹ شروع کر دیتی انہوں نے۔ اللہ سونے نے میرے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دی ولادت دی ڈیٹ نو، ولادت دی وہ ڈیٹ مناندے سن، ڈیٹ عیسوی سن دے مطابق، اور ہن بھی مناندے نے آج تک، یعنی 25 دسمبر نو مناندے نے نا، قریب آئی گا 2 مہینے بعد دن۔ تو جناب میں عرضے کر رہا صرف بات سمجھنے والی ہے کہ اللہ سونے نے امت محمدیہ واسطے، اس امت محمدیہ واسطے اللہ کریم نے کیوں اے ڈیٹ نو پوشیدہ رکھے ہے، اس واسطے کہ انہاں دی نقل مار دیا ہویا کتنے مسلمان امت محمدیہ دے لوگ بھی نہ منانا شروع کر دیں۔ کیوں جی؟ اس واسطے سمجھ آئی نا بات، وہ کدھر نہ منانا شروع کر دیں جی، اس واسطے اللہ کریم نے ڈیٹ نو پوشیدہ رکھے ہے، ٹھیک ہے نا، سمجھ آئی نا بات۔ یہ تھے ساڑھے مسلمان کہتے ہیں ٹھیک ہے اللہ سونیا تو نہیں دسی ولادت دی ڈیٹ نبی پاک دی تو نہیں دسی، اسی عیسائیاں لوگوں کو گھٹا، ساڑھے مسلمان کہتے ہیں اسی آپ ہی کو بنا لینی ہے، آپ بنا لینی ہر سال مناواں گے، پھر اسی عیسائیاں دی نقل مارنی، پھر مقدرہ دی گل ہے نا، اللہ نے تو اتنا اہتمام کیتا، اتنا جناب امت محمدیہ واسطے کوئی ایسی دلیل ہی نہیں چھڑی، ہاں جی کوئی دلیل نہیں پیش کیتی جا سکتی، تے اے دے باوجود بس اصل دے وچ دین بگڑدا ہی اتھوں ہے، ہاں جی جدو بندہ اپنی مرضی شروع کر دیتا ہے۔ میرے علامہ احسان اللہ ظہیر سب کو رحمت اللہ علیہ، اور میرے قائد نے فرمایا سی فاروق آباد دی تقریر دے اندر کہ لوگو دین اتنا مانو جتنا صدیق نے مانا، بس اتھے ہی رہو تے دین قائم، وہ دے مطابق چلو تے پھر جنت دی راہ ہے۔ تے جی اگر 14 سال بعد کوئی 12 سال بعد 1200 سال بعد کوئی 1400 سال بعد کوئی جناب 500 سال بعد اگر نمیاں تو نمیاں بدعتاں تے نواں تو نواں دین کھڑی جانا ہے تے پھر دین تے وہ نہیں رہنا جڑا آسماناں تو اترے ہے۔ گل سمجھ آئی نا؟ تھوڑا جا ٹچ دیتا ہے میں گل نو سمجھ لو۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت دا دن سوموار والا دن، میرے نبی صلی اللہ علیہ وسلم سوموار دا روزہ رکھیا کر دے سن۔ صحابہ نے پوچھا سونے روزہ کیوں رکھتے؟ آپ نے فرمایا کہ اللہ کریم نے امت محمدیہ تے احسان بلکہ انسانیت تے اللہ نے خاص انعام فرمایا کہ اس دن میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی، اس خوشی دے واسطے اس خوشی تے میں روزہ رکھو، ہر سوموار نو روزہ، سال بعد کا دا تماشا لانا ہے اپنی مرضی والا، وہ بالکل غلط ہے سونیا، کوئی مننے نہ مننے اسی اپنی بات کر دیتی، وہ دے دلیل کوئی نہیں، ایویں من کڑت روایتاں اپنے کولو مرضی دا ترجمہ کر کے قرآن دی آیتاں بھی پیش کیتیاں جاندیاں نے، حالانکہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے یہ ترجمہ سمجھیا ہوتا تے آپ منان دا حکم دیندے، اگر یہ ترجمہ صحابہ نے سمجھیا ہوتا جڑا ترجمہ آج مسلمان کر رہا ہے تے پھر میرے نبی دے صحابہ سونیا اس دور اندر جدو دین نازل ہویا جنہ دے ہوتے انہاں لوگاں نے تے کام نہیں کیتا سی اپنی مرضی نہ شروع کرتا ترجمے اپنی مرضی نہ نہیں، ترجمہ وہی کرنا جڑا صدیق نے کیتا ہے، قرآن مجید دی آیت دا ترجمہ اتھے ہی رکھنا تے پھر سدھی راہ جنت والی راہ تے رہو گے ورنہ بھٹک جاؤ گے رستے تو۔ جی میرے پیارے بھائی ادھر ویکھنا، میرے نبی نے روزہ رکھیا سوموار دا تے سانو بھی روزہ رکھنا چاہیے نا، الحمدللہ رکھنے ہیں اکثر ہی رکھنے ہیں، کدی کتے رہ بھی جاتا نفلی روزہ ہے نا، لیکن رکھنا چاہیے، ٹھیک ہے۔ اے نبی پاک دی ولادت دی خوشی، اللہ دا شکریہ ادا کرنا ہے کہ اللہ نے سانو جڑا نبی دیتا ہے ختم نبوت دا تاج لے کر کے آیا، ہاں جی وہ نبی تشریف لائے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بات سمجھ گیا ابتدا اندر، اگلی بات سمجھو ذرا میرے پیارے ویر، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی ہے سوموار والا دن، صبح صبح دا سہانا جا منظر، میرے نبی سونے جناب امی جان اماں جی جناب آمنہ دی گودی اندر رکھاں کھولیاں، ادھروں صبح سویرے سویر منہ انیرے ایک یہودی چکر لگاندہ پھردا گلیاں دا، کہندا دسو آج قریشیاں دے گھر دے اندر کو بچہ پیدا ہویا ہے کہ نہیں؟ دسن والیا دسیا ہاں ہاں
عبد المطلب نو اللہ نے پوتا عطا فرمایا. دوڑیا دوڑیا گیا جا کر کے کہندا سردار جی مینوں پتہ چلیا ہے اللہ کریم نے تانوں پوتا عطا فرمایا ہے. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دادا جان کہندے نے جی ہاں. کہندا دکھا سکدے ہو؟ کہندے نے کیوں نہیں. اندر گئے اپنے پوتے محمد صلی اللہ علیہ وسلم نو ایویں جناب اپنے ہاتھاں تے اٹھا کر کے لے آئے. اے دے سامنے کیتا. یہودی تے ویدا ہی رہ گیا. ویکھدیاں ویکھدیاں کہندا سردار جی اے دا نام کی رکھو گے؟ سردار عبد المطلب کہندے نے یہودیا اے دا نام اے دے چہرے بنے ویکھیاں انج لگدا ہے جو محمد ہونا چاہیے. سارا جگ جے دیاں تعریفاں کرے انہوں محمد بول دے رہے. سارے جگ نالوں زیادہ اللہ دیاں جڑا بہتیاں حمداں تے ثناواں کرے انہوں احمد بول دے نے. زمین تے میرے نبی دا نام محمد مشہور ہے صلی اللہ علیہ وسلم. آسمانہ تے فرشتیاں چ احمد مشہور ہے کیونکہ زیادیاں تعریفاں اللہ دیاں سب تو زیادہ تعریفاں کرنے والے احمد. ایدہ معنی احمد دا معنی سب سے زیادہ اللہ کی تعریف کرنے والا. احمد افعال التفضیل دا سیغہ ہے. احمد سب سے زیادہ ہے جی اللہ کی تعریف کرنے والا انہوں کے احمد. فرشتیاں چاہیے سب تو زیادہ تعریفاں اللہ دیاں آسمانہ نو چڑھ دیاں نے تے فرشتے کہتے ہیں احمد احمد احمد. اے سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والے بول رہے ہیں تعریفہ کر رہے ہیں. جی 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 میرے پیارے ویر جناب کہندہ ہے اذا والد فوت ہو چکیا یا زندہ ہے. دسیا گیا والد تے وفات پا چکے نے. انہیں کتاباں پڑھیا سی نا سارا کوئی. جناب پریشان ہوتا چلا گیا. یہودی پریشان ہوتا چلا گیا. جڑا سوال کردا ہے کہندا والدہ دے بارے اندر والدہ زندہ اور سلامت دسیاں گئیاں. باپ دا نام پوچھیا تے عبداللہ دسیا گیا ہے. ماں دا نام پوچھیا تے جناب آمنہ دسیا گیا ہے. اتنی گلاں سننے دے بعد یہودی دی چیخ نکل گئی. بکھلا کے یہودیاں نو میلوں دور غیبانہ طور تے مخاطب کر کے کہندا ہے یا ویل لبنی اسرائیل او یہودیو ویل تو آڈے تے افسوس خد خراجت النبوہ نبوت تو آڈے جو نکل گئی قریشی نمبر لے گئے. نال یہودی کہندا ایک دن ہو جائے گا اس بچے دی عظمتاں دے فریرے مشرق و مغرب دے کناریاں تک لہرا دیتے جان گے. مگر انہیں ڈنڈی ماری. ہر دور دا یہودی ڈنڈی ماردا ہے. کیوں یہودی ڈنڈی مارن تو بعد نہیں آندا تے ڈنڈا صرف انہوں بکھا ہی دیتا جائے گا. پھر نہ ڈنڈی جوگا رہندا ہے نہ ڈنڈے جوگا رہندا ہے. ایڈا بزدل پرلے درجے دا. دیکھو نا ساڑھے روز دے 100 200 400 ہیں جی کدی زیادہ بھی اتنے روز دے فلسطین اندر شہید کر رہا ہے نا. یہودی کر رہا ہے نا شہید. اچھا سانو پرواہ ہی نہیں. مردے تے وہ پہن نا سانو کی ہے. اسی اپنا کاروبار اپنے کھانے پینے اپنیاں خوشیاں غمیاں اپنے گلشرے اڑانے اپنے جناب مستیاں دے اندر اسی کر رہے سانو تے پرواہ ہی نہیں. دیکھو اونا دے 6 مارے ایک دن حماس والے دے 6 لاشاں انہاں دے گئیاں جی چکیاں انہاں نے تے سارے دا سارا اسرائیلی احتجاجن باہر نکل آیا. نیتن یاہو دے خلاف اتو دے وزیر اعظم دے اپنے حکمرانہ دے خلاف سارا ملک باہر نکل آیا. لکھا دے زارنا ایدہ مطلب ہے انہاں دے 5-6 آن دی انی قیمت ہے جی 70,000 شہید ہو چکے ہیں موجودہ جنگ اندر. 70,000 مسلمان شہید ہو. سانو پرواہ ہی نہیں. اسی کہنے اسی پیدا ہی شہید ہونے واسطے ہونے شہادت اسی لبدے پھرنے. یہ دا مطلب ہے کہ سارے لوگ اے سمجھ کے بیٹھ جان روز مروائی جان. حاجی جانی صاحب بیمار بیٹھے نے نگینہ جولرز والے بیمار پہ رہے آج کل کنے بھی نیا. تو وہ فرماندے ہوندے جدو آپ بم بجنے لگے نا وہ کہنے لگے 19 دیر تک اسی صحیح نہیں ہونا جدو تک ہر گھر دے وچ ایک بم نہ بجے. ہر گھر دے وچ ایک بم بنانا ہے جی بلاسٹ ہوئے 19 دیر تک اسی لوگ صحیح ہونے دا راہ ہی نہیں لیندے. گوانڈیاں دے ہو گیا تے گوانڈی گئے وہی مرے نے سانو کی اسی دے جینے ہیں نا.
ہائے یہ جین نالوں مر جانا ہی بہتر یقین جانا ہے زندگی کوئی زندگی نہیں ساڑی مسلمانہ دی مسلمان اس واسطے پیدا ہوئے سن اللہ نے مسلمانہ نو بنایا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنُونَ ہے جی اللہ نے فرمایا ان کنتم مؤمنین اگر تسی مومن ہو تے توانو تے اللہ نے بلند کیتا ہے بلند ہون واسطے تسی پیدا ہوئے ہو سبحان اللہ غلبہ تو اڈا حکومت تو اڈی چودر تو اڈی وی آئی پی مقام تو اڈا کیوں جی اللہ اکبر اللہ ہی کیتا جائے بار کیا جناب بزدل یہودی پرلے درجے دا اور بزدل دیکھو نا 6 بھرے نے باں ہو گئی ہے باں ہو گئی کہندے لو جی آ گئے ساڑھے تے بھی آ گئے وہ جڑے جیندے پھر دینے وہ سارے باہر نکل آئے احتجاجن کے لڑائی بند کرو مگر وہ اجے تک کھڑے آیا نہیں کردا ہے جی بار کیف اللہ اکبر کیونکہ امریکہ دی سارے جہان دی سپورٹ ہے ساڑھے بیلی ہو وہ غلامہ نے کی بولنا ساڑھے تے بیلی ہے ہی غلام سر قریب غلام نے نہ اتصاص آتی نہ آنا ہے کدی اللہ کو ایسے لوگ لے آئے گا جنہیں دین والے ہون انشاءاللہ تے پھر یہ ہو جے لوگانوں سبق پڑھائے جائیں اللہ پڑھائے جان گے اللہ دے فضل اللہ جی میرے پیارے ویر میں عرضے کر رہا سا انہیں ڈنڈی ماری یہودی نے بولو ڈنڈی ماری مشرق و مغرب کی شمال و جنوب کی میرے اور 7 زمینہ تو جناب 7 زمینہ دے اتے اور 7 سمانہ دے اتے اللہ نے 14 طبق دے اندر میرے محبوب دی عظمتاں دے فریرے بلند کر جی دیکھو ایک مختصر جی گل کرنا اجے بھی کہندے نے شان نبی دی شان ہوندی شان او ہوندی جڑے نبی پاک نو رب بنا دیتا جائے اللہ دے نال ملا دیتا جائے کوئی شان ہے نہیں وہ ہے یہ ہیں کیوں جی اللہ خالق ہے میرے نبی مخلوق ہیں اللہ مسجود ہے میرے نبی ساجد ہیں اللہ معبود ہے میرے نبی عابد اے او نہیں تے او اے نہیں ہے کیوں جی او اے تے اے وہ خالق ہے تے میرے نبی مخلوق ایج بند پا کے رکھو یہ نہیں ایک شراب پینا وہ کہے جناب شراب دے نشے اندر کہے جی اگر اللہ ہی جانے کون بچر ہے اللہ ہی جانے کون بچر ہے اے او تے میں او میں او تے او تو میں تے میں تو ہاں تے او تے میں او ہاں لے لوگاں نو اس طرح پاگل بنایا آگے جبریل ہے اللہ کہتا جا جبریلہ بیک کے آ میرا نبی کی کردہ بیٹھا ہے اگر جبریل آ گئے تے دیکھے تے حضور پگڑی بان رہے ہیں آسمانہ تے 10 ٹور گیا تے اتے بھی حضور پگڑی بان رہے ہیں یہ او بندہ بیان کر رہا ہے جڑا کہندا ہے میں شرابی توڑے سامنے ہیں جی بابانگے دول کہندا اعلان کردا ہے جی شراب پی کے شراب دے نشے چ کہندا پیا کہندا کہ جو اتے جان تے اتے بھی پگڑی بان رہے ہیں تھلے آن تے حضرت اتے بھی پگڑی بان رہے ہیں اگر 7 چکر لا کے جبریل نا ہاتھ بان کے کھڑا ہو گیا کہندا سمجھ نہیں آندی میں تھلے جانا تے تو پگڑی بان رہا ہونا اتے آنا تے تو پگڑی بان رہا ہونا تو اوے کہ او تو ہے اللہ نے فرمایا چپ جبریلہ میم والے گھٹ نو نہ کھولی میں او آتے او میں آتے اللہ ہی جانے کون بشر ہے اللہ ہی جانے کون لے وہ کسے شرابی نے شراب دے نشے اندر بونگی ماری بکواس کیتا تے میرے پھوڑے جے ویر ہو میرے سدھے سادے ویر اور ساڈے درد نو ویکھ ساڈے جملیاں نو ویکھ میرے پھوڑے تے سدھے سادے ویر نے اپنا عقیدہ بنا لیا اسی اتھوں اللہ دے فضل نال او چیز بیان ہوئے گی جڑی رب دے قرآن وچ میرے محمد دے فرمان اسی کہنے ہیں میرے سونے ویر گل سمجھ کسے شرابی دی بونگی مارن تے او دے بکواس کرنے تے عقیدے نہیں بن دے عقیدے بن دے نے تے رب دے قرآن نال تے میرے محمد دی حدیث نال بس اتنی بات ہے اسی ہن تسی سمجھ لو گستاخیاں نے کہ نبی دیکھو حضرت موسیٰ علیہ السلام کوئے تور تے اللہ نال ہم کلام خون واسطے گئے کوئے تور تے گئے اللہ اکبر اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم تو قبل حضرت موسیٰ علیہ السلام کلیم اللہ کہلائے کہ اللہ دے نال ہم کلام ہون واسطے جا رہے نے ایویں جناب اس وادی دے اندر پیر رکھن لگ گئے اللہ کریم نے فرمایا میرے موسیٰ فَخْلَعْ نَعْلَيْكَ اللہ فرمایا جوڑے اتار کے آؤ انکا
وادی المقدس طوا، تسی مقدس وادی اندر ہو۔ اللہ فرما رہے نے سونیا سونیا لاڈ اپنی جگہ تے لا اپنی جگہ تے، لاڈ کی نے کلم اللہ موسیٰ تکلیما، اللہ نے موسیٰ علیہ السلام نے کلام کیتا ہے، اے لاڈ نے تھوڑا جا لاڈ تیری نا جی جی تے لا کیے، لا دا معنی کی قانون، لا دا معنی لا کیے سونیا انک بالواد المقدس طوا، تسی مقدس وادی اندر ہو، اس قانون بنا چھڑیا اللہ نے، اس وادی نو مقدس بنایا ہے، سبحان اللہ۔ ہن جناب قانون دی پہلی شک تے عمل ہون لگے ہے، اللہ فرما دے نے فخلع نعلیک، اللہ فرما دے سونیا جوڑے اتار کے آؤ، اپنے جوڑے جوتیاں نہ لین، اپنے جوڑے جوتے اتار کے آؤ۔ میں پوچھنا تو آڑے کولوں سوال ہے، میرا سوال ہے، ذرا ذہن حاضر رکھیا جائے کہ پورے قرآن پاک اندر احادیث دے پورے ذخیرے اندر کتے اللہ نے آکھیا سونیا تو آسمانہ پار آ رہا ہے، آسمانہ تے آ چلے 7 آسمانہ پار تے لہذا فخلع نعلیک، جوڑے اتار کے آؤ نا زمین تے، آکھیا اللہ نے نہیں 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 نہیں، ایدہ مطلب کوئی بنے گا کہ سونیاں 7 آسمانہ پار آ جا سنے جوڑیاں آ جا۔ اللہ دسنا چاہتے نے لوگو یہ میرا محبوب جی ختم الرسل دا تاج پہن کر کے آیا ہے، یہ سارے دے سارے 7 زمینہ تے 7 آسمان، یہ 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا محبوب، باقی ساریاں کولوں اتے تے صرف میں خدا کولوں تھلے، میرے نبی دی شان تے عظمت دی بلے بلے بلے۔ پھر ایتھے میں جوڑے آپ، حالانکہ میں شاعر نہیں، میں جملے جوڑنے تو 2-4 میں ایڈ کر دینا کدی کدی، میں کیا سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا، سیرت تے سورت ربیع الاول دا جو مہینہ ہے لوگاں نو پتہ تے چلے میرے نبی دی آمد دا مقصد کی سی، میرے نبی دی آمد دا مقصد لوگاں نو جہنم دی آگ تو بچانا، شرک تو بچانا، شرک دے گھٹا ٹوپ اندھیریا دے اندر جو غرق ہو رہے سن انہاں نو اللہ دی توحید سنانا اور انہاں نو انسانیت دا درس دینا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم اس واسطے میرے نبی تشریف لائے، الغرض میں دسنا چاہتا سا سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملے نا مثال اس دی، پیر ساڈا پتھرانو کلمہ پڑھا گیا، کوئی ہو جا پیر دنیا تے ہے جی پتھر بھی کلمہ پڑھن لگ جان۔ الغرض میں دسنا چاہنا میرے ویر غور نال بات رو سنیا جے، کل نو کوئی جناک دا پھرے کئی لوگ انج دے شوشے اٹھان دے پھر دے، اٹھا جناب بکھیر دے پھر دے نے گلاں کر دے، فلان لوگ نبی نو وڈے برابر کا سمجھ دے نے، سونیا میں تے اپنی زندگی اندر وہ جا بندہ نہ بیکھیا نہ سنیا جڑا نبی پاک نو وڈے برابر کا سمجھ دا ہوئے۔ تُسی سنیا سفید داڑیاں آلے بزرگ دسن، جوان دسن، دوسرے تیسرے دسن، بھائی تُسی اپنی زندگی اندر ہو جا بندہ بیکھیا اکھاں نال یا کناں نال سنیا جڑا کہندا پیا وے نبی وڈے برابر کا، ایدا مطلب ہو جا تے جمعیا ہی نہیں جڑا نبی پاک نو وڈے برابر کا سمجھے۔ ساڈا عقیدہ یہ ہے سارے مسلماناں دا، لیکن ساڈے مسلمان ہی مسلمان نو کہی جاندے نے، کیوں جی جڑے مسلمان کہہ رہا اصل چ او اے یہودیاں نے جڑے انگریزاں نے شتونگڑے چھڈے ہوئے نے نا ساڈے مسلماناں لڑان واسطے، انہاں دے پیچھے لگے ہوئے نے بے سمجھی نال، ہے جی بغیر کسی علم دے کہ جی او کہندے نے ایک دوسرے تے الزام لائی جاندے نے، ہے جی او جناب انہاں دی گلاں پیچھے آ کے آتے او تے نبی نو وڈے برابر کا سمجھدے نے، تے جڑا انہاں کولے جاندا ہے جڑا آ جاندا ہے او کہندا یار اے تے مولوی بالکل ہی صاف ہی جھوٹ بولدا پیا، یہ بڑا بھرا کی
ہوتا ہے ساڈا عقیدہ سن لو ہر مسلمان دا ہونا چاہیے کہ ایک نبی ایک وڈا بھرا نہیں ساری دنیا دے وڈے بھرا مل جان ساری دنیا دے عظمت والے مائی باپ مل جان سارے دے سارے اولیاء اللہ مل جان سارے انبیاء مل جان بلکہ سارا جگ رل کے بھی آمنہ دلال میرے پاک محمد جیسا نہیں ہو سکتا سارا جگ رل کے بھی محمد رسول اللہ ورگا نہیں ہو سکتا اس واسطے میں جملے لکھے نا میں کہا جی سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پترانو کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا پہلے میرے پیر تھی شراب عام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے راہی پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جی جی علم نشرح لکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جی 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 اگلی بات سنو نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جسنو قرآن ملیا متاں دے پجاریاں نو ایکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اگلی گل سنے اس نالوں زیادہ زوردار مدنی دے میرے کو جملے جڑے میں کہا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنو جنو پیر ساڈا سینے نال لا گیا جی جی ایک ہوئی جملہ فوجی بھیم کولے پہنچیا گجرات دا فوجی بھیم میرے نال 10 سال تو تقریباً اٹیچ سی آج تو تقریباً 15-10 سال ہی ہو گئے اس گل نو وہ دے کول جدو اے جملے پہنچے نا کہ پیر ہے جی جناب اے جملے پہنچے نا ساڈا ہے جی مدنی دے جڑے جڑے یار بن گئے ہے جی اللہ جنتاں دے آکے سردار بن گئے جنو جنو پیر ساڈا سینے نال لا گیا اتنی گل کہی نا تے فوج صاحب لے کے بھیج دینے میں میسج واٹس ایپ تے کہندے نے قاری صاحب نبی پاک تو ہمارے بھی ہیں لو اس دن میں نے پتہ چلیا کہ فوجی صاحب اور اہل حدیث نہیں جنہیں کہندے نے فوجی صاحب ہمارے بھی ہیں نبی پاک تو ہمارے بھی پیر و مرشد ہیں انہاں دے کہن دا مقصد سی ساڈے بھی نے تے میں اگوں کی کہنا وائس میسج میں زیادہ وائس کرنا لکھدا میں کٹ تے میں کہا فوجی صاحب تسی بھی تے ساڈے ہی ہو لو آج تک او مار ریاض ہے جی آج تک ساڑھے لیا سرگودے میں آیا بیٹھا آج جمعہ پڑھنے واسطے مار ریاض آیا ساڑھا فروکے تو اب سائی والدے سرگودے آئے سائی والدے نال فروکہ جڑا اللہ اکبر اللہ جی جی میرے سونے ویر اللہ اکبر اللہ تسی بھی سارے بولو اور فروقی آلے تسی بھی ساڑھے ہی ہو سارے ساڑھے ہی دے نا جناب ہاں جی پیر ساڑھا اللہ اکبر مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنو جنو پیر ساڑھا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا ورفعنا لکا ذکر دے اعزاز سونا پا گیا صاحب قرآن دے القاب سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر سبا دائے پیر اگلی گل سنو ایتھے ہی گل رو کے اگے بات بیان کریے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ادھر ویکھو ایتھو رب دی توحید بیان ہوئے گی نبی دے فرامین تے نبی دی حدیثاں تے سنتاں انہاں تے عمل کیتا جائے گا بیان بھی ہون گیاں اللہ دے فضل نال اس مسجد دے وچوں شان صحابہ اور اہل بیت بیان ہوئے گا اللہ دے ولیاں دی اولیاء اللہ دی شان تے عظمت بیان ہوئے گی انشاءاللہ اے چیزہ اسلام دا اے بالکل ساڑھے ایمان دا جود نے باتاں جی جی اللہ دے ولی سبحان اللہ جڑے اللہ دے ولی نے نا وہ قرآن و حدیث تو ہٹ کے چل دے
اونا دی عقل بھی محفوظ، اونا دی شکل بھی محفوظ. اللہ اللہ اکبر. اونا دی عقل بھی محفوظ، اونا دی شکل بھی نہیں سمجھ، اونا دی شکل بھی محفوظ، عقل بھی محفوظ، شکل بھی محفوظ. تے ایک عقل ہے حمزے نال، وہ عین نال عقل پہلا بولے، حمزے نال عقل خوراک ہے. انہاں دی عقل جڑی غذا ہے نا وہ بھی حلال دی ہے، وہ بھی محفوظ. تے انہاں دی نقل بھی محفوظ. نقل تو مراد انہاں دا ہر عمل، ہر عقیدہ قرآن و حدیث تو نقل شدہ ہوتا. عقل بھی محفوظ، ولیاں دی عقل بھی محفوظ، ولیاں دی شکل بھی محفوظ، ولیاں دی عقل بھی محفوظ، ولیاں دی نقل بھی محفوظ. کیوں جی سمجھ آئے نا جملے تے اس دن؟ اللہ اکبر. اس واسطے ولیاں ایکو جے ولی ہوتے جڑے نیک ولی نے ہوتے ساڈے انہاں دے پیراں دے اندر لگن والے نالین، انہاں جوڑیاں نال، انہاں دے نالین مبارکین تے نال لگن والی مٹی ساڈیاں اکھاں دا سرما. پھر بھی آقا دان ہوئے انج ولیاں نو سی ماننے ہیں. اسی کہنے ہیں ولیاں نو منو. بولو ولیاں نو. او پتر چھوٹا جا، سب تو چھوٹا بچہ بیٹے اٹھ جا، اٹھ جا، اٹھیں، کھڑا ہو جا، کھڑا ہو جا نا. یہ تو میرا خیال معذور ہے بیچارہ. او چھوٹے بچے تو کھڑا ہو جا، ایتھے آ میرے کول ادھر آ. اے پراں نو منہ کر کے کہہ دے لوگاں نو کہ انشاءاللہ چھوٹے چھوٹے بچے بھی تو ہم پا دیں گے، گلیاں دے اندر در و دیوار نو سنان گے کہ اللہ دے ولیاں نو منو. اللہ دے ولیاں نو وہ اچھی کہنا، اللہ دے ولیاں نو منو پر منگو خدا کولو جے دے کولو اللہ دے ولی منگ دے رہے. پوجو خدا نو، پوچھو مصطفیٰ نو. او پوجو خدا نو، پوچھو مصطفیٰ نو. اللہ دی کی عبادت کے پاک نو پوچھ کے. اے جمعے دیاں فرض رکعتاں کتنیاں؟ تے میں جا 4 پڑھا دیاں. اگر روز ہی 4 پڑھ دیو زور دے ٹائم تے آج 4 پڑھا دیاں پڑھو گے جائز ہو سکدیاں نے. پہلیاں 2 دا ثواب بھی نہیں ملنا. ہاں ایک رکوع کرنا ہے ایک رکعت اندر تے میں 2 رکوع کر دیاں نماز ہو جائے گی؟ نہیں ہونی. یعنی پوجو خدا نو، پوچھو مصطفیٰ نو. گل سمجھ آ گئی نا؟ ہن گل دور نکل دی جا رہی، میں گل نو کلوز کراں ذرا. اے ربیع الاول دا مہینہ میرے نبی دے تشریف لانے کا مقصد، میرے نبی کی آمد کا مقصد. میرے نبی آئے کس واسطے آئے؟ کیوں جی میرے نبی نے سارے نو بات تے لمبی ہے تو تک پہنچن واسطے 2 گھنٹے 4 ہور چاہی دینے. بات لمبی. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے الہ کلمۃ اللہ دا اعلان فرمایا. آپ نے فرمایا او پہاڑی تے، ہاں جی صفا پہاڑی تے میرے نبی کھڑے ہو گئے، سارے نو بلایا. میرے نبی دے کہن تے سارے آئے کیونکہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا وقار ہی بڑا بلند سی. حضور نو صادق اور امین کہندے سن، کافر بھی صادق اور امین. آپ نے فرمایا اتنے پہاڑی تے چڑھ کے سارے لوگ کٹھے ہو گئے، رشتہ دار عزیز و اقارب قریشی دوسرے تیسرے. تو آپ نے فرمایا جی میں تانوں یہ کہاں کہ پچھوں ایک لشکر آ رہا ہے پہاڑی دے پچھلے پاسوں تواڈے تے حملہ اچانک کر دے گا، بات میری مان لو گے؟ کہندے نے قالو ہے جی قالو ما جربنا علیکا الا صدقا مرارا. سونیا اسی تے تانوں جدوں بھی آزمایا تے سچ بول دے ہی پایا. جھوٹ بول نہیں سکتے. تسی انت صادق انت امین، تسی سچے بھی ہو تے امانت دار بھی ہو، بالکل مننا گے. آپ نے فرمایا جی انجی گل ہے، میرے انجی سچا سمجھتے اے بھی گل سچی ہے. قولوا لا الہ الا اللہ، کہہ دو لا الہ الا اللہ تفلحو، کامیاب ہو جاؤ گے. تملک العرب والعجم، عرب و عجم دے مالک بن جاؤ گے. بس ایتھے ہی پونڈا دی کھکر نو بابا سمسام کہندے نے، پونڈا دی کھکر نو ہلا دیتا، بس سارے دشمن بن گئے. اللہ دی توحید، او توحید بیان کرو ہر تقریر اندر جڑی ساڈے عقیدے تے ایمان دی بنیاد ہے. اگر توحید نہیں تیریاں نمازاں بھی راج رہ جانگیاں، تیریاں حجاں تے تیریاں مسجداں بنانا، مدرسے چلانا، مدرسے بنانا، نیکی دے کام کرنے سارے ہی فیل ہو. ایک نیکی نہیں ملنی تیرے نام اعمال اگر توحید نہیں. کہ اللہ وحدہ لا شریک ہے اپنی ذات وچ بھی تے اپنی صفات وچ بھی. ٹھیک ہے نا؟ میرے نبی نے فرمایا قولوا لا الہ الا اللہ. فرمایا
فرمایا کہہ دو لا الہ الا اللہ تفلحو کامیاب ہو جاؤ گے، تملک العرب والعجم عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سارے خلاف ہو گئے، لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم نو سزاواں دے نال نال میرے نبی دی انسلٹ بھی کی دی جاندی ہے۔ میرے نبی دے خلاف جناب توہین میں الفاظ بولے جاندے نے، کوئی کہندا ہے یہ مجنون ہے، کوئی کہندا ہے جناب ساحر جادوگر ہے، کوئی کذاب جھوٹا بول دے نے، مگر میرے نبی نو تے اللہ نے جڑے تھوڑی دیر پہلے کہہ رہے ہیں انت صادق انت امین، تسی سچے ہو، تسی امانت دار ہو، ہونو جناب اسے انہاں پیرا تے کھڑے ہوئی میرے نبی صلی اللہ علیہ وسلم نو کذاب پہ بول دینے معاذ اللہ، کوئی کہندے نے جناب ساحر مجنون دیوانہ ہے۔ اللہ نے فرمایا سونیاں نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم۔ سونیا تسی تے خلق عظیم دے مالک ہو، ایویں تے نہیں کسے شاعر، اے نہیں میرے شعر آج جڑے میں ہن پڑھن لگیا، ایویں تے نہیں کسے نے لکھے آئے کچھ خلق نے کیا کچھ پیار نے کیا، کچھ خلق نے کیا کچھ پیار نے کیا، مسخر سارے جہاں کو شاہ ابرار نے کیا، سکیم اس طرف سرکار کو ایذا دینے کی ہوتی تھی، چشمان رحمت ادھر عاصیوں کے غم میں روتی تھی، ارادے تھے یہ اس طرف محمد کو مٹا ڈالے، اور ارادہ تھا یہ اس طرف کہ دنیا کو دوزخ سے بچا ڈالے۔ جی جی وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ خلق عظیم دے مالک میرے نبی صلی اللہ علیہ وسلم، الغرض میرے نبی نے توحید سنائی، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ اور یہ دے بارے چوئی میں جملے جوڑے سن، 2-3 گھنٹہ دا میرا باز ہے جڑا 2-2.5 منٹاں دے اندر مکمل ہو جائے گا۔ ادھر ویکھ اپنے ٹائم دے اندر 1 گھنٹہ میرا بیان اپنے ٹائم دے اندر میں اپنا مضمون مکمل کرن لگیا، اور باقی جڑی تہاڈی سفارش ہے وہ تہاڈا ٹائم ہی لگا، وہ میرا نہیں۔ ہاں جی وہ جڑی کہندے سر آج کاری صاحب تسی ہر ویری کہندے پھر سی آج مضمون یہ ہو جا چھڑو جے دے اندر لوری شیما دی اور نبی پاک دی نعت ہے، نبی صلی اللہ علیہ وسلم دی تعریف ہے او دے اندر، اگے جو آج ضرور سنا دے، چلو آج سما بڑے ہیں تو سنا دینے ہیں۔ جی جی میرے پیارے ویر، میں یار دے کر رہے ہیں ادھر ویکھو، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ 20 باریاں دا سواب مل گیا، میں نے پڑھن نال 2 واری پڑھی سورۃ اخلاص، تو انہوں سنن نال بھی 20 باریاں دا سنن دا سواب۔ ہاں ہاں اتنیاں بڑیاں لکھیاں نے، اے 1/10 سورۃ اخلاص دا سواب 10 سپاریاں دے برابر ہے۔ ایک واری پڑھو تے 10 سپارے گویا کے پڑھ، رات نو جناب 3 واری پڑھ کے سوندے ہو گویا کہ پورا قرآن ہی پڑھ کے۔
جی جی میرے پیارے ویر ادھر ویکھنا میں جملے جوڑے سن میں آکھیا لمبی بات نوں ذرا کلوز کریے وقت جو تھوڑا ہوندا ہے میں آکھیا اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں گئے عوام دن رات اللہ الصمد مولا پاک تیری ذات یار پھر بھول ہی نہ چاہیے میرے نبی نے ایک صحابی نوں ویکھیا وہ پڑھدا پیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد آپ نے فرمایا انہوں جنت ضرور ملے گی تین ویری ہو گیا نا میں نو تین ویری پڑھن نال سورت اخلاص پورے قرآن دا پڑھن دا ثواب مل گیا تو انہوں برابر ثواب سنن دا بھی جی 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 ادھر ویکھنا اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں گئے عوام دن رات اللہ الصمد مولا پاک تیری ذات واحد لا شریک مولا تیرا ہے مقام قہار تے غفار مولا سونے تیرے نام غفور تے شکور ملا غفور تے شکور مولا تیری یہ صفات اللہ الصمد مولا پاک تیری ذات جی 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 نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہمسر لم یلد ولم یولد نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہمسر میرے مولا عالی شان بڑا تیرا در کر دی تعریفاں گئے عوام دن رات اللہ الصمد مولا پاک تیری ذات میں کہا تھما بنا مولا تو ٹکائے آسمان پیدا کیتے اللہ جی تجھے انسان جانے بید دلان دیتے ذرا ذرا بات اللہ الصمد مولا پاک تیری ذات میں کیا کیا گیا میں کہا ہو واللہ احد مولا اچھی تیری شان تعریف لے یعقوب نو عطائی تو زبان یہ آخری جملہ سی میں کہا میں انجان بندہ میرے تو اگے جملہ ہی نہیں بڑھنا تے میں نقل ماردہ پہ شاعر لوگا دی تے چلو انہاں دی نقل مار دیاں وہ بھی آخری اپنے جملے دے اندر ہے جی آخری شعر اندر اپنا نام میں آکھا چال پھر جی نقل جی مار دے پیتے ڈان میں آکھا اجن اللہ واللہ احد مولا اچھی تیری شان تعریف لئی انسان نو عطائی تو زبان احسان ہی احسان تیرے اوپر مخلوقات اللہ الصمد مولا پاک تیری ذات اگے ایک جملہ ذہن اندر آیا میں آکھا اللہ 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 تیری رحمت دی سانو بڑی لوڑ سونے گھر تیرے وچ اوندی نہیں کوئی تھوڑ تو ساڑھے زاری بات نہیں جان دا خالات اللہ الصمد مولا پاک تیری ذات ایک جملہ اور بنیا میں کہا میرا اللہ میرا مولا جی اللہ اللہ میں کہا میرا اللہ اللہ میرے اللہ اچھا میرے اللہ سونیا جی چنگا سنو لگدا ہے تیرا دربار کر دے معاف جڑے سن دے گناہگار اسی یہ نہیں کہندے جڑے آئے گناہگار نا انہیں ویڈیو نے چل دی رہنا لوکاں نو دعاواں شامل اسی کر دے ہی رہنا اللہ دے فضل نالو شامل ہی رہن گے جڑے بھی آمین کہہ دیا کرن گے قیامت تک چلن گیا انشاءاللہ تے لوگ آمین کہندے رہن گے ثواب ملدا رہے گا سانو بھی تے انہاں نو جی جی اللہ چنگا سانو لگدا ہے تیرا دربار کر دے معاف جڑے سن دے گناہگار بہانے نال معاف کرے سونی تیری ذات اللہ الصمد مولا پاک تیری ذات میں آخری مصرع لکھیا میں کہا میرا اللہ میرا مولا تیرا اللہ تیرا مولا پوری دنیا دا بلیے ہر انسان سونے رب دا سوالیے نکے بڑے ساریاں دی سندا ہے بات نکیاں دی بھی سندا ہے بڑیاں بھی سندا ہے انشاءاللہ اسی سناواں گے اللہ کے سبحانک اللہم ہن لوری تے رہن دی ٹائم ہی ہو گیا
پورا 1 گھنٹہ ہو گیا بیان کر کے، بلکہ 1 منٹ اتنے ہی ہو گیا، 46-47 منٹ ہو گیا سنو شروع کیتا ہے تو ہوں 48 ہو گیا۔ یار تسی تھک جاؤ گے، کوئی تھکے گا نہیں تو کوئی اٹھ کے بھج جان گے بندے وچوں، نہیں مینوں پتہ لگے نا ہے جی دعا تو پہلے نماز پڑھن تو پہلے کوئی نہیں جائے گا، کئی بندے ایسے بھی اللہ نے ولی ہوندے نماز تو پہلے ہی بھج جاندے اللہ اکبر۔ ہاتھ کھڑے کر کے میرے دسو جڑے سارے تے سارے دعا تک ایک بندہ بھی اپنی جگہ تو نہیں ہلے گا، ماشاءاللہ ماشاءاللہ جی ہن تے مینوں سنانی بن دی ہے۔ ویسے لوری تے انور شہزاد صاحب میرے ویر لوری میں چھتی کتے سناندا نہیں، تانوں پتہ ہے رس گل دا جتھے بھی گیا نے لاہور مگر ٹر جاندے نے انور شہزاد صاحب ہے جی، اوتھے بھی میں لوری نہیں سناندا، کہندے نے قاری صاحب تسی ساڈے نال کیڑی کردے ہو لوری کدھر نہیں سناندے، میں آکھیا یار لوری ہن سنان واسطے رکھی نہیں ہوئی، اے ترسان واسطے رکھی ہوئی ہے، لوگ ترسدے نے تڑپدے نے پھڑکن لگ جاندے نے، پھڑکدے کئی پھڑک بھی جاندے نے، ہاں جی لوری سنان تو بغیر ہی قبراں ٹر جاندے نے، ہاں جا لیکن چلو اج جناب محمد عبداللہ سیال صاحب ادھر ویکھیا جی ذرا، دیندی سلوری شیما تمید تے بننی نہیں، میں تمید بننی سی ادھا گھنٹہ ہور لگنا سی تمید دا تے پھر لوری سنائی جانی سی، ہن تے سنائی کا دی جانی ہن تے میں بس ماڑا جا گزر ہاں جی دیندی سلوری شیما جھولا جھلا کے یا ربی ابقی لنا محمد فرما کے صلی اللہ ہو، اچھی کہو نہیں اس طرح نہیں، صلی اللہ ہو علیہ وسلم، پتہ چل جائے پر نبی نال سونے نبی نال پیار کتنا کہ درود پڑھو گے درود دی چھنڈ پا دے ہو گے، اللہ توڑے منہ وچ کھنڈ پا دے جی جی ادھر ویکھنا ذرا جی جی دیندی سلوری شیما جھولا جھلا کے یا ربی ابقی لنا محمد فرما کے، جھولا جھلاندی نالے منگ دی دعاواں اللہ یہ دے ہی نام لکھ دے، اللہ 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 یہ دے ہی نام لکھ دے، میریاں ساواں مانے جوانی لمی عمر پاکے دیندی سلوری شیما، اگے جناب شیما اپنے ویرے نو کلیجے نال لگان دیئے، عربی زبان لے جملے بول دیاں نے ہاذا اخلی لن تلد امی، وار بھی زبان اتنی مٹھی تو کوئی زبان نہیں دنیا کہہ دیاں کی نے ترجمہ سنیا جے، کہہ دیاں نے میرا اے ویر مینوں بڑائی پیارا اے، بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے، میرا اے ویر مینوں، یہ میرے استادہ نے ترجمہ کیتا ہے خطیب ایشیا، دنیا ترس جائے گی، صدیاں بیت جان گیاں مگر خطیب ایشیا نہیں ملن گیا، خطیب ایشیا ماں نے ایسا پیدا کیتا سبحان اللہ، ماں نے ایسا جنیا خطیب ایشیا، اللہ نے ایسا انسان دنیا تے کر لیا سبحان اللہ، دنیا امی ایشا دی عظمتہ بیان کر دے، ویسے ہونا دا جیڑا بھی مضمون اللہ موتی پرو دیں دے سن میرے استاد جی، اللہ میرے استاداں دی قبر نو جنت دا باغ بنا۔ یہ عربی زبان دے جملے میرا اے ویر مینوں ادا ترجمہ سنو، ہاذا خلی ولم تلد امی، میرا اے ویر مینوں بڑائی پیارا اے، بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے، یہ تے جملہ مفقود سی استادہ دا لکھیا میرے تک نہیں پہنچ پایا، یہ تے تو انہوں پتہ چل گیا گانڈے ٹانکے لان دی مینوں بھی عادت پئی ہوئی ہے، میں آپ ہی جوڑ ماریا، میں کیا کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ باکے، دیندی سلوری شیما اپنے ویرے نو کلیجے نہ لگائے ہوئے، کہندیاں نے وَلَيْسَ مِن نَسْلِ الْأَبِي وَعَمِّي
سونی زبان ایدہ ترجمہ سنے آجے جی جی واپڈا سٹی واپڈا ٹاؤن والو ترا غور نال بات نو سنے آجے ادنا جے طالب علم دی بات میں ایدہ ترجمہ انج کرنا ان ترجمہ گویا دسنا انصاف ہویا یا نہیں ہویا کہہ دیا نے نسلوں لا چاچے بابے شک نہ کائی نسلوں لا چاچے بابے شک نہ کائی اسی تے تاوی جدڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے دیندی سلوری شیما اگر جڑے میرے تو جملے جڑے میں وہ جملے عرض کراں میں کہا کہندی اے شیما ویرے مل نہیں لب دے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے اے میرے جملے نے میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے کیوں جی پیسیاں نال ویرے لب جاندے نے مل کدھرے ہٹیاں ہو جیاں بڑیاں کدھرے سپر سٹور یہ ہو جیاں مارکیٹاں کدھرے نظر آن گیا تو انہوں ہاں نا یہ ہو جے شاپنگ سینٹر آج تک بنے ہی نہیں یہ تو پیسے نال مل وک دے بیرے لب جان پھر میں کیوں شیما دا تغیل انجنا بیان کراں کہندی اے شیما ویرے مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی سلوری شیما اگلی گالے کہہ دیا سورج نو مات کردہ چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دس دا میرے بدر منیر دا سورج نو مات کردہ شیما کی کہہ دیا سورج نو مات کردہ چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظران ویرے تے پاکے دے دی سلوری شیما جھولا جھولا کے یا ربی ربی یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی ابقی لنا محمد فرما کے صلی اللہ علیہ وسلم اگے میں آکھیا شیما کی کہندیاں کی نے والضحا چرا بینو میرا ویر جے مینوں عطایا ویرا میرے رب قدیر جے میں لکھیا پائیاں نے دھما شیما ویرا فرما کے دے دی سلوری شیما اسے وزن تے میں اپنے جذبات دا اظہار کر ماریا میں کہا نبی محمد لوکو ساٹا اے پیر جے نبی محمد آواز آبے نا صلی اللہ علیہ وسلم نبی محمد لوکو صلی اللہ علیہ وسلم ساڑھا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے دھما کاری محمد کہلا کے لائیاں نے چھڑیاں کاری قرآن سنا کے دیندی سلوری شیما اگلی بات سنو میں کہا میرے یا اللہ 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 میرے یا اللہ یہ جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگردانی کمال ادھی میرے تو جڑی ادھے میرے استاداں جی تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ان کردہ منتہ کاری عرضاں سنا کے کر لے قبول پیرا رحمت دا پاکے آکھو آمین سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انتا
استغفرک و اتوب الیک۔ پہلا خطبہ کمپلیٹ ہویا۔ میرے محترم عبداللہ سیال صاحب اگے آ جائے ماشاءاللہ۔ اللہ اکبر، واہ جی واہ، کیا بہاراں یار، خدا دی قسمیں۔ اگر وہ دوسری مسجد جمعہ پڑھایا سی اللہ نے اتھے بہاراں لاتی ہیں۔ اے ویکھو قاری محمد زکریہ قصوری صاحب نو، انہاں دی پوری ٹیم نو، جناب بھائی عبدالرشید سیال صاحب، انہاں دے سارے ماشاءاللہ، انہاں نے کیا ماشاءاللہ بہار لاتی رل مل کے، ساری جماعت سارا توڑا، سارے دا میں نام نہیں آندے، سارے دا حصہ توڑا، سارے دا ماشاءاللہ، کیا بات ہے یار، دل خوش ہو گیا تھے آ کے۔ تو قاری سیال صاحب کنہ کام رہتا ہے تھوڑا جا رل مل کے کر لیے۔ ہاں اچھا، السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ جی تقریباً 8-9 ماہ دے اندر اللہ رب